دل صاف وچ سینے دے چاہیدا اے باہروں ہووے بھاویں وال وال کاڑا سارے رنگ میرے رب دے بڑھائے ہوئے نے کوئی ہے گورا کوئی ہے کالا اور کالا رنگ جینا رب پسند کردہ پیدا کردہ نہ کدی بلال کالا کالا رنگ نہیں کوئی عیب الفت جے کر ہوویں نہ مال کالا مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار شامعین و شامعات اللہ تعالیٰ دا بہت شکر ہے کش مالک اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر تبلیغی اصلاحی درس قرآن دے سلسلے دے اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میری دعا ہے جن احباب نے اس پروگرام نو ترتیب دیتا مسجد امام خطیب منتظمین معاونین احباب جماعت بالخصوص مولانا قاری محمد امین شاہ اور انہاں دی رفقا اور آج دی میری تواڈی ملاقات دا سبب محترم جناب حضرت حافظ محمد زکریا صاحب حافظہ اللہ تعالیٰ سب دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے میرے دائیں اور بائیں علماء کرام تشریف فرمانے معززین علاقہ تشریف فرمانے اللہ تعالیٰ انہاں دی تشریف آوری بھی اپنی بارگاہ دندر قبول و منظور فرمائے مبارکباد پیش کرانگا ان والدین جنہاں دے بچیاں نے ناظرہ قرآن پاک مکمل کیتا مشافران دعا گو ہاں اللہ تعالیٰ انہاں بچیاں نو قرآن پاک دے حافظ اور قاری بنائے حدیث دے عالم بنائے